کیا تسیں اک ای ٹائم تے ورزش تے ٹٹی کیتی اے؟ اگر نہیں تے آؤ تہانوں میں اک گل سناواں۔ نواں سال شروع ہو گیا سجنو، تے میں وی جناب جیہڑے پڑھے لکھے لوک ہوندے نا، اوہناں وانگوں اک نیو ایئر ریزولوشن بنا لئی آ میں۔ ٹھیک اے جناب، ایس واری کرنی آ ورزش تے ڈولے شولے بنا کے تے جناب صحت بہتر کرنی آ۔ ایس کم واسطے میں سکون نال چل گیا جناب تیجی منزل تے۔ تیجی منزل تے جا کے میں جناب سامنے شیشے دے کھلو کے تے ورزش کرنا شروع ہو گیا۔ دور پیلیاں چ میں دھیان ماریا تے اک بندہ واک کرن ڈیا۔ جدوں اوہ واک کرن ڈیا تے میں کہیا، "باپ، کیا بات اے، ہر بندہ ای جناب ورزش کرن لگ پیا، ایہہ بڑا چنگا کم ہیگا۔" میں سکون نال اوہنوں دیکھیا، اوہ واک کرن ڈیا سی سکون۔ واک کردے کردے پتہ نہیں اوہدے دل چ کی آیا، اوہنے سکون نال شلوار تھلے کیتی اے تے وڈا جیہا جناب پچھواڑا کڈھ کے تے ٹٹی کرن بہہ گیا۔ میں، کر لو گل، ہن ایس ٹائم بگانے پچھواڑے نہیں ساڈے کول ویکھنے نے۔ میں سائیڈ تے ہو گیا۔ 10 کو منٹاں بعد میں جسلے واپس اودھر نوں گیا تے اوہ بندہ ہلے وی بہہ کے جناب اپنے کم لگا، خورے اوہنوں کوئی 1.5 کلو ٹٹی کرنی ہونی اے۔ لیکن لاگے اک بکری ای چگدی پئی تے جناب میں بندے ول ویکھیا تے بندہ نا انج کر کے گھاہ پٹی جائے۔ میں، شاید ایہنے بکری دی کوئی سہولت واسطے جناب گھاہ پٹن ڈیا کہ بکری نوں گھاہ کھلاواں گا میں۔ مینوں نہیں پتہ لگا، جسلے اوہنے اینا کو گھاہ ہو گیا تے اوسے گھاہ نال جناب اپنا پچھواڑا صاف کیتا۔ تے جس طرح ویاہواں تے نہیں 10-10 والے نوٹ لوک اڈاندے، اوہنے اوہی گھاہ جناب ہوا چ اڈا دتا۔ لیکن اگر تسیں غور نال گل سوچو کہ کیہڑے بندے نیں جیہڑے وچارے اینے مجبور ہو گئے نیں کہ جناب پیلیاں چ ہن ٹٹی کرن ڈئے، دور کیہڑا جان ڈیا تے ایہہ لوک ہلے وی پیلیاں چ جان ڈئے نیں۔ ایہہ اوہ جھگیاں والے ہیگے نیں جنہاں ول اسیں کدی توجہ نہیں کیتی۔ سمجھ لو کہ ایہہ ساڈا گھر اے، ایہہ گھر اے ساڈا، تے پچھے ساڈے اوہ رہندے نیں۔ ساڈی زندگی چ تے اوہناں دی زندگی چ جناب سمجھ لو زمین اسمان دا فرق ہیگا۔ اسیں جناب بڑے چنگے بن گئے، بڑے تمغے لے لئے تے جناب نیک بن گئے، لیکن اج تک کدی اسیں جھگیاں والیاں کول جا کے کدی اوہناں دا حال وی نہیں کدی پچھیا۔ مینوں یا تے کوئی دسو کہ کوئی نیوٹن دا ایسا قانون اے کہ جناب جھگیاں والیاں نوں واش روم چ ٹٹی نہیں آندی، کوئی ایسا قانون اے تے تسیں کہو گے ایسا قانون نہیں۔ میں کہنا اوہناں کول وچاریاں کول واش روم ای نہیں، واش روم تے دور دی گل، اوہناں کول لائٹ نہیں۔ لائٹ وی بڑی دور دی گل، اوہناں دا جیہڑا گھر جیہڑا بنایا اوہناں نے جھگی چ، بندہ سدھا لنگھ نہیں سکدا۔ تے آؤ سجنو، جتھوں تک ہو سکدا اے، اگر اپنے علاقے چ ایہو جیہے بندے ہے نا، تے اوہناں دی مدد کریے، اوہناں نوں کوئی واش روم بنا کے دئیے، تاکہ چلو اسیں معاشرے چ کچھ اپنا حصہ پا سکیے۔ خوش رہو، آباد رہو۔